میں بابے دا سر ملے پہلے ہاں نہ لائے سی ہاں نہ لاون تو بعد بابے دے پاکیزہ لبا دے معصومہ اپنے لاب جا رکھے نا اللہ زندگی دے بھی کہ کی تسی اپنے بابے دے لبا دے لب جا رکھے سا ہی کو پہلا جملہ آکھس دیکھیا دی بابا میرے نال بول بابا تے کو رون دیں میری دید مک دی وے دیئے اللہ زندگی دے بھی ہیں ماتم کرنا دوجہ دیکھیا دی بابا کوئی تھی بابے کو اتنا روسی میں اتنا تے کو رونیاں جو میرے وجود دیاں ہڈیاں پانی چ تبدیل ہو گئے رونیے پہلا وین کی تاس سارے راہ دے دی رہی ای کناؤں اکبر دا سر راہ تیٹھا کر بھین کی میں سفر کی تاوسی کناؤں بدری جے قاسم دا سر راہ کناؤں چاچے عباس دا سر راہ کناؤں حسین دا سر دے دی رہی ہے تے چل دی رہی آئی اچانک جلے ہون سر آئے بابے دے لباں تے لب رکھے او شاہ صاحبان میرے جملے دی قدر کریں بابے دے ہونٹا تے ہونٹ رکھاس رو کے آدھیے یا بتا من زلذی خازبہ کے بے دمائے او میرا غریب بابا اللہ باؤنڈے بھی او میرا اللہ راضی بابا کہہ دن دھی صدیں دی حسین دی آواز آدھی اسی کیا دی خواجہ باب دمائے بابا تیری داڑی جو خون کائیں رلایا اللہ باؤنڈے بھی بابا تے کو خونی چکائیں دھوایا ہے جے کون تائی سمجھ نہیں آئی حسین دی دھی دا دکھی جملائے ہونا دیئے یا بتا من زلذی کاتا ورید ایک او عزت دار ماتمی حسین دی دھیاں دیئے بابا میں جے تائی جی ساتے رون دی راشا جو تے کو مارا نالے کافر نائن نہیں سمجھ آئی سینے تے ہاتھ مارنا رو کے آدھیے بابا میں کوئی دکھ کھاندائے تے کو مارا نالے یہودی نائن تیرے نانے دا کلمہ پڑھا نالے آئین جان دے آئین جیڑے گلے تے خنجر پائے چلے دے آئے اے او گلائے جے کو محمد چم دے تھک دانا وہیں دی ماں چم دے تھک دی نہیں آخری جملہ ان جڑا وین کی تز شام دی نگری حلیے آدھیے یا بتا من لیلیتیمت حتی تکابرا بابا میں کو پہلے پتہ نہیں لگدا جو یتیمی کیڑی وجہ اوکھیے نہیں سمجھ آئی ہیں اپنے سینے تے ہاتھ مارنا آدھیے بابا میں کو پہلے پتہ نہیں لگدا جو یتیمی کیڑی وجہ اوکھیے تیرے لامن دی دیر آئی بابا کوئی دور لہاگا